بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں ساریاں نوں السلام علیکم۔ 10واں روزہ ہے ماشاءاللہ، 11 تاریخ ہیگی۔ تے کوشش ساڈی ایہہ کہ تہانوں اسی بولیاں سنان دا مقصد ایہہ ہوندا ہے کہ تہانوں پتہ لگ جائے کہ بھئی باہر جیہڑا سانوں ریٹ ملدا پیا ہے نا، اوتھے وی اینا مہنگا ہوندا ہے۔ بولی تے پتہ لگ جاندا کہ اینا وزن ہے۔ بعض اوقات بولی تے دس دیندے نیں وزن کہ اینا وزن ہیگا۔ تے ساڈا مقصد ہوندا کہ تہانوں سنانیاں بولیاں اس گلوں کہ تہانوں پتہ ہووے کہ بولی تے وی مہنگا چیز وکدی پئی ہے۔ کوشش کراں گے اگے تہانوں تقریباً جا کے بولیاں سناواں گے تے بولیاں وچ وی انشاءاللہ تہانوں پتہ لگ جائے گا کہ اج دا کی حساب کتاب ہے۔ اچھا، ماشاءاللہ تہانوں پتہ ہے کہ اج منگل دا دن ہے۔ منگل دا دن جیہڑا ہوندا ہے نا، ایہہ وی بڑا، حالانکہ گاہک نہیں ہوندا، تیز بڑا ہوندا ہے، گاہک ہوندا۔ وعلیکم السلام سر، اللہ دا شکر۔ بولی میں بک رہا ہے۔ یہ تقریباً 9، 9.5 10 کلو ہو سکتا ہے۔ باقی ریٹ تھوڑا تیز تھا، آج تھوڑا کمزور ہے بازار۔ اج منگل ہے نا سر؟ 3000، مائی، 23، 24، 25، 26، 26، مولوی، 2600۔ 2600۔ 4000، 4000، 4000، 22، 23، 24، 25، 26، 26، 26، 2600۔ 4000، 4000، 3000، 3000، 22، 23، 24، 25، 26، 2600۔ 3000۔ ایہناں دے سارے لامے اسی لاہ دتے نیں۔ ایہہ ہن کریٹ جیہڑا 25، 2600 دا سی، 18، 1700 تے آ گیا۔ ہالی وی ایہہ 100 روپے کلو نہ ویچن تے فیر ایہناں دا کی کریے؟ میں لاہ دینا، تینوں قسم ہے 100 روپے کلو وک گئی۔ ہاں، 100 روپے ویچاں گے۔ میں لاہ 100 روپے ویچے۔ 1800 روپے، 1850، 1850۔ 1850 دا کریٹ دتا سی ایہہ بھائی نوں، تے غلطی نال اتے پیا سی، ایہہ منڈا بولیا 1900، لیکن اسی ایہنوں دتا 1850 دا۔ اسی کدی غلط کم نہیں کیتا، سمجھے؟ 1900 بولدا پیا، لیکن اسی 1850 دے دتا۔ ہاں۔ ہاں، وے بھیا۔ اور سر، کی حال؟ ٹھیک ہے؟ بازار آہستہ آہستہ ڈاؤن ہوئے گا ہن۔ اچھا۔ لوک تصبر ہو گیا اج۔ لوک کھاندے پیندے رہندے، ہن جتی کپڑا خریدن گے۔ ایہہ مرن گے وپاری ہن۔ بازار سستا ہونا ہن۔ دیکھ لینا۔ دیکھو جی، پتہ لگ جاندا۔ ہاں جی۔ ایہہ تاں 15ویں روزے توں بعد پتہ لگے گا۔ نہیں جی، اج کل تے پتہ لگ جانا تہانوں۔ شیر 3000 والا 22، 2300 ہو گیا ہن۔ دیکھو۔ کنا وزن ہے؟ 23.5، 24۔ وزن ہے 10.5، 10 کلو۔ ہاں، 24۔ کتھے تک ہے جی؟ 4000 مارکیٹ۔ 4000 مارکیٹ۔ ہاں، تاکی۔ ادھر ہو۔ ہاں، تاکی کتھے؟ کیہڑا تاکی؟ کیہڑا تاکی؟ جا تیرے منہ تے۔ چل یار، کیہڑا تاکی؟ ایویں تاکی ہے، تاکی۔ اک طرف۔ یار، اک ادھا تاں ہو سکدا، اک ادھا تاں ہو سکدا۔ 4500، 4500، 4500، آ 4500۔ دو جی۔ 2000۔ ایہہ 5000 روپے۔ 45، 4000 روپے۔ 4، 3500 دی، 3600، 3700۔ دو جی۔ 600، 600۔ 4500 دی۔ 6، 5000 روپے۔ 4، 46، 47، 45، 45، 46، 46، 46۔ 45 کر دی ملا۔ سبزی والی سائیڈ تے کوئی رش نہیں، لیکن جیہڑا ہے نا فروٹ والی سائیڈ تے بہت رش ہے، بہت رش ہے فروٹ والی سائیڈ تے انتہائی۔ امرود اوہ ایس ٹائم جیہڑا ہے نا کیونکہ امرود اج ماشاءاللہ واہوا آیا، چنگا آیا، بہترین امرود آیا۔ لیکن جیہڑا امرود ہے نا ایس ٹائم بھائی 200 روپے منڈی the rate پے رہیا، 200 روپے منڈی دے وچوں پے رہیا، ٹھیک ہے نا۔ تے اگے پتہ نہیں، بہتر خدا جاندا ریڑھیاں والے کنا تک ویچن گے، کنا تک نہیں ویچن گے، ایہہ تاں اوہناں نوں اس چیز دا علم ہیگا۔ لیکن جیہڑا منڈی the rate ہے نا، اوہ اینا پے رہیا کہ 200 وی پے رہیا، 150 وی پے رہیا، لیکن جیہڑا چنگا ہے، ایہہ بالکل حقیقت گل ہے جو پے رہیا 200 روپے۔ میں کہیا سٹرابیری وی مہنگی کرا چھڈی جے، اگوں امرود وی مہنگا کرا چھڈیا جے، کی گل ہے؟ بھائی جی، ہن پچھے بارشاں وی نا، سودے گھٹ گئے نیں، بارش نال سٹرابیری خراب ہوئی۔ تسی دسو گا بھئی امرود کی ریٹ پے رہے؟ پہلے دسو، جیہڑا ریٹ تہاڈے کول اوہ پتہ ہے۔ جیہڑے اوہ ساڈے کول ہی وکے نیں نا امرود، چنگے وکے نیں 2000 تک ٹوکری۔ 250 نوں پیندے نیں۔ وزن جیہڑا اوہدا ہوندا 17، 18 کلو۔ اوہ 250 نوں پیندے نیں جیہڑے دس۔ تسی مارکیٹ والیاں نوں کہیا کرو نا، ریٹ لسٹ صحیح بنایا کرو۔ آ کے لڑدے نیں بھئی ریٹ گھٹ دیندے نیں، ایتھوں مہنگا وی ملدا ہے۔ کوئی گاہک آ کے لڑدے نیں ساڈے۔ تے سٹرابیری سر؟ اج وکی جے 400 روپے ریٹ ایہدا۔ 400 توں لے کے 500 تک، 400 توں لے کے تے 500 تک جیہڑی اچھی سٹرابیری۔ اچھا، پتہ کی ہے، تسی ایہناں نوں تھوڑا جیہا اویئرنیس کرن دی ضرورت ہوندی ہے۔ تے ہن چیزاں نیں نا، کوئی چیز جنی کوالٹی اچھی ہوئے گی نا، اوہدا ریٹ زیادہ ہو جاندا۔ ہن جنہاں نے لوکل مال ہے یا اوہ چھانٹ چھونٹ لے کے آنی ہے، اوہنوں تے نہیں، نہیں، میرا کہن دا مطلب یہ اس مہینے چ آ تے تیزی ہو۔ ضرور ہیگا، ساڈے مسلماناں دے اندر تھوڑا جیہا نا، لوکی اسلامی ملک دے ہون دے ناطے نا چیزاں سستیاں کرنیاں چاہیدیاں نیں، سمجھدے؟ غیر مسلم تعاون کردے نیں، اسی لوک نہیں کردے اک دوسرے نال۔ مسلماناں دے روزے آ گئے نیں۔ کلا فروٹ والی سائیڈ تے بڑی رونق لگی۔ 22، 2، 50، 21، 2100، 2100، 2، 2050 جی۔ بھائی جان، ہر چیز کا ریٹ 500 روپے کلو ہے، 1000 روپے کلو ہے۔ کس طرح کھائے؟ تو خود بول۔ نہیں، نہیں، یہ گل تو ٹھیک ہے، مہنگائی بہت ہے، بہت زیادہ۔ بھائی جان، ہمارا 15 بچے ہیں۔ بہن چود 100 100 کا ہے، 1500 کا تھا۔ 1500 گیا۔ اے لاہوری ہے۔ بہن چود ایک ماچس بھی 10 روپے ہو گیا۔ یہ صحیح گل۔ ایک ماچس۔ دیکھو جی، کوئی کوئی چیزاں تے اتنیاں مہنگیاں، اتنیاں مہنگیاں چیزاں کہ تہاڈی سوچ وی نہیں کہ اوہناں نوں پکڑ سکے۔ ویکھو کنا امرود ہے، تے میرے خیال نال زیادہ سے زیادہ 6 یا 7 کلو امرود، انگور ہے، تے اوہ کتھے چلا گیا؟ نہ، نہ، 4000 توں اُتے چلا گیا۔ 4000 توں اُتے چلا گیا۔ بہت مہنگے تھے۔ بہت، بہت مہنگے نے۔ میں تے حیران ہو گیا کہ 6-7 کلو انگور ہے تو مہنگا کتنا ہو گیا۔ اسے طریقے کئی چیزاں بہت مہنگیاں، بہت مہنگیاں۔ وعلیکم السلام۔ سر جی، میں کہیا سودے بہت مہنگے ہیں، بہت۔ سودے اتنے مہنگے ہو گئے نیں کہ غریب آدمی نہیں کھا سکدا۔ حقیقت گل ہے، حقیقت ہے۔ غریب آدمی دے بچے دیکھ سکدے نیں، کھا نہیں سکدے۔ کھا نہیں سکدے۔ جیہڑی 2200 6-7 کلو انگور ہے، اوہدا ریٹ ویکھو کتھے جا رہیا، 4500، 5000۔ اوہ جیہڑا ہیگا جی نا کوٹے دا، اوہ ایس ٹائم 1700، 1800، 2000 دا وکدا پیا۔ تے جیہڑا ایہہ ایرانی جے، ایہہ 2500-2600 دا سی، ایہہ 3000، 3100، 3200 دا ہو گیا۔ تے فیر ہن کی غریب کھائے گا؟ کی غریب کھائے گا؟ روٹی پوری کرے گا یا بچیاں نوں افطاری ٹائم سیب لے کے دے گا؟ جے افطاری واسطے سیب لے گا تے روٹی کتھوں کھائے گا؟ سر، اونی دیہاڑی نہیں کہ روٹی پوری کر لوے۔ 1000-1200 دیہاڑی، اوہدے نال تاں آٹا وی نہیں آندا۔ ایہہ دیکھو نا، ہن 10 کلو وزن ہے۔ ایہہ 10 کلو وزن ہے۔ ہاں جی۔ ایہہ دکاندار لے کے جا رہے ہن، 300 روپے پے۔ 300 روپے ایتھے منڈی پے رہے۔ ٹھیک ہے، اوہ اگے جا کے 350، 400 ویچے گا۔ فیر جا کے اوہنوں پوری پئے گی۔ صحیح گل۔ جے 300 ویچے گا تے اوہ تے نہیں مسئلہ بنیا ہن صحیح۔ صحیح گل۔ ملک دے حالات اینے خراب ہو گئے نیں کہ 1000 روپیہ کمان واری پتہ لگ جاندا اے، گھر جاؤ تے انج خرچ ہو۔ انج وی، باقی اک سائیکل۔ ہر غریب آدمی پریشان اے۔ بس اللہ تعالیٰ ہی ایہہ جیہا نظام چلا رہیا اے۔ اوہ رب دی ذات۔ حال کوئی نہیں رہ گیا۔ Okay sir. Sir جی، جیہڑی 600 دی وکدی سی نا، اوہ 1300-1400 تے آ گئی۔ ہور ہن اجے کسر اے۔ ہن 1300-1400 توں تھلے ٹبی لا گئی۔ چلو، کوئی 100 دا فرق پے گیا ہونا، 200 دا۔ چلو، کوئی گل نہیں۔ کی حال اے؟ ٹھیک او؟ اچھا، گفٹ کی ریٹ جا رہا اے؟ گفٹ ہو گیا 2600۔ 2600۔ پہلے 28، 3000۔ کرائے بڑے نیں، 2-2 لکھ، 2 لکھ 25 ہزار روپے گڈی دا کرایہ۔ ہاں۔ کتھے جانا اے؟ پہلے تے گڈی دا کرایہ نہیں۔ ماشاءاللہ، ہن تسی بولیاں سنو دوسرے دیاں، خربوزے دیاں۔ ماشاءاللہ، فروٹ والی سائیڈ تے بہت زیادہ گاہک ہے، بہت زیادہ گاہک ہے، لیکن فروٹ حالانکہ مہنگا وی ہے، پھر وی گاہک ہے۔ دیکھو جی، ایہہ حالات ہے، جس سائیڈ دے وچ تسی جاؤ نا، اتنا کم مہنگا، اتنا کم مہنگا کہ تہاڈی سوچ بہت زیادہ مہنگا ہے۔ لیکن ایہو ہی مقصد ہوندا تہانوں سنان دا نا، انگور دا ویکھ لو، سیب دا ویکھ لو کہ ایتھے کی ریٹ پے رہی ہے تے اگے جس بندے نے جا کے ویچنا ہے، اوہنے کی ریٹ۔